میرے پاک پیغمبر کائنات اندر تشریف لے آئے نے کادے بات آئے نے تزکیہ نفس فرمان لے آئے نے مانجن لے آئے نے اور لوگوں اصل کمال تے سنو نا اور لوگوں بندے دا جسم تے بڑا سونا چہرہ بڑا سونا لباس بڑا سونا پر سونے لباس نال گل نہیں بندی سونے چہرے نال گل نہیں بندی گل بندی ہے جدو بندے دا دل تزکیہ نفس کرنے والا بن جائے بندے دا دل پاک صاف بن جائے بندے دے دل دے اندر خشیت الہی پیدا ہو جائے بندے دے دل دے اندر صفائی آ جائے بندے دے دل دے اندر پاکیزگی آ جائے بندے دے دل دے اندر اللہ دا تعارف آ جائے اللہ دا پیار آ جائے اللہ دی محبت آ جائے تہجد گزاری دا جذبہ آ جائے اللہ دے پاک نبی دے بارے اللہ پاک نے ایسے وعدے فرمایا میرے پیغمبر آئے نے وَيُزَكِّيهِمْ تزکیہ نفس فرمان واسطے آئے نے اس واسطے لوگوں ایک گلاں پیار دیا سنیا کرو خان پوریو اپنے دل پاک کر لو صاف کر لو تزکیہ نفس کر لو جس بندے دا دل پاک تھے صاف ہو جائے گا اللہ پاک فرماندے نے او کائنات دنیا اندر بھی کامیاب ہو جائے گا قیامت نو کامران ہو جائے گا تے رب کائنات دی جنت دا حقدار ہو جائے گا